پچھلے درس کے اندر کھیل کود لاہو لعب کے متعلق گفتگو ہوئی سی۔ اج کے درس کے اندر اشعار پڑھنا اس کے متعلق گفتگو ہوئے گی۔ اللہ تبارک و تعالی نے سورۃ الشعراء پارہ نمبر 19 کے اندر ارشاد فرمایا وَالشُّعَرَاءُ يَتَّبِعُهُمُ الْغَاوُونَ أَلَمْ تَرَ أَنَّهُمْ فِي كُلِّ وَادٍ يَهِيمُونَ وَأَنَّهُمْ يَقُولُونَ مَا لَا يَفْعَلُونَ إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَذَكَرُوا اللَّهَ كَثِيرًا وَانتَصَرُوا مِن بَعْدِ مَا ظُلِمُوا۔ اللہ نے ارشاد فرمایا وَالشُّعَرَاءُ يَتَّبِعُهُمُ الْغَاوُونَ، شاعراں دی پیروی جڑی ہے نا یہ گمراہ کر دیندی ہے۔ شاعراں دی پیروی گمراہ کر دیندی ہے۔ فرماتے نے کیا تسی نہیں ویکھیا وہ ہر نالے دے اندر بھٹکتے پھردے ہیں، ہر نالے دے اندر بھٹکتے پھردے نے اور کہندے نے وہ نہیں کردے مگر وہ جڑے ایمان لے آئے نے اور اچھے کام کیتے نے اور بکثرت اللہ دی یاد دے اندر گزار دے نے۔ فرمایا اور بدلہ لیا اس تو بعد کہ انہاں دے اوتے ظلم نہیں کیتا جائے گا۔ یہ آیت مقدسہ اس وقت نازل ہوئی سی جدو آقا علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس دی وچوں بدبختاں نے عیب کڈن واسطے نا اپنے شعر پڑھے سن۔ تے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے خادم جناب حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ نے واپسی کلام پڑھے سن آپ دے حق دے اندر اور انہاں دی مخالفت دے اندر یہ آیت نازل ہوئی۔ پہلے فرمایا شاعراں دی پیروی جڑی نا یہ گمراہ کرتی ہے، اور فرمایا تسی نہیں ویکھیے یہ ہر نالے دے اندر بھٹکتے پھردے نے، کدی ابو جہل دی تعریف کردے نے، کدی عتبہ دی تعریف کردے نے، کدی شیبہ دی تعریف کردے نے، دنیا داری دے کدی کہڑے سیاست دان دی تعریف کردے نے، کدی اس دی شان دے اندر پڑھدے نے، کدی اس دی شان دے اندر پڑھدے نے۔ یہ فرمایا اسی طرح ہر نالے دے اندر بھٹکتے پھردے نے اور جو کہندے نے وہ کردے نہیں، مگر ہاں جڑے ایمان لے آئے نے اور اچھے کام کردے نے اور اللہ دی یاد دے اندر زندگی گزارتے نے نا اے انہاں دے برابر نہیں ہے، او ہور نے تے اے ہور نے، یعنی ابو جہل دے پیروکار ہور نے اور آقا علیہ الصلوۃ والسلام دی ثنا دے اندر اشعار پڑھن والے حسان بن ثابت ہور نے۔ یہ آیت مقدسہ دا شان نزول اور ترجمہ سی۔ صحیح بخاری شریف دے اندر حضرت ابی بن کعب رضی اللہ تعالی روایت کرتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بعض اشعار دے اندر حکمت ہے، بعض شعر جڑے نا انہاں دے اندر حکمت ہے۔ صحیح بخاری اور مسلم دے اندر حضرت براء رضی اللہ عنہ روایت کرتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حسان بن ثابت رضی اللہ عنہ فرمایا کہ مشرکین دی حجو کرو جبرائیل تواڈے نال نے، یعنی انہاں نو جواب دیو، مشرکین جڑے میرے خلاف اشعار پڑھ رہے نے انہاں نو جواب دیو جبرائیل تواڈے نال نے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسان نو فرماندے سن تو میری طرفوں جواب دے انہاں نو الہی، اور اللہ تبارک و تعالی دی پاک برکت کے اندر دعا کردے سن الہی تو جبرائیل امین دے ذریعے حسان دی تائید فرما۔ اللہ کو دعا بھی منگتے سن، جناب حضرت حسان نو بھی فرماندے سن کہ اے جس طرح میرے خلاف پڑھ رہے نے تو میری شان دے اندر انہاں نو جواب دے۔ صحیح مسلم شریف دے اندر ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے روایت کر دیا نے کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو حسان نو یہ فرماندی ہوئے سنیا کہ روح القدس یعنی جبرائیل امین ہمیشہ تیری تائید دے اندر نے جدو تک تو اللہ اور اس کے رسول دی طرفوں مدافعات کر دے رہو گے، یعنی اللہ اور اس کے رسول دی طرفوں جواب دے دے رہو گے۔ قطنی دے اندر حضرت ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا کو روایت موجود ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول شعر دا ذکر کیتا گیا، شعر دے بارے، شعر و شاعری دے بارے پوچھا گیا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا او کلام اچھا ہے تے پھر سمجھ لو وہ اچھا ہے، اگر گل بات اندر اندر بری ہے تو سمجھ لو بری ہے۔ اگر اس کا جڑا سیاق و سباق ہے معنی مفہوم ہے جڑی گل بات ہو رہی ہے وہ اگر اچھی ہے تو سمجھ لو شعر بھی اچھا ہو گیا، اگر جس کی او معنی مفہوم جڑی گل بات بری ہے تو فرمایا سمجھ لو کہ اشعار بھی برے نے۔
صحیح بخاری اور مسلم شریف کے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا انسان دا پیٹ پیپ دے نال بھر جائے اور انہوں فاسد کر دے اے بہتر ہے کہ اس دے پیٹ دے اندر شیر بھرے ہو. اس شیر تو مراد برے شیر بے حیائی فحشائی دے شیر. حضور فرمایا انہوں دے پیٹ دے اندر نہ پیپ آ جائے اور پیپ دے نال انہوں دا پیٹ ہی فاسد ہو جائے ختم ہو جائے. اس تو بہتر ہے کہ او لوگ اپنے پیٹ دے اندر شیر چھپائے پھر. صحیح مسلم شریف دے اندر حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ روایت کر دینے کہ اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہمراہ عرض دے اندر جا رہے سا کہ ایک شاعر شیر پڑھ دے ہوئے سامنے آیا. آقا علیہ السلام نے ارشاد فرمایا شیطان نو پکڑو انسان دا جوف جڑا نا پیپ دے نال بھریا ہویا ہے اس تو بہتر ہے کہ شیر دے نال بھریا ہو. میں اے شیطان نو پکڑ لو فرمایا اور مثال دیتی فرمایا انسان دے پیٹ دے اندر شیر ہوے نا یہ ایسے طرح ہے جس طرح اس دے پیٹ دے اندر پیپ ہوئے جس طرح اس دے پیٹ دے اندر پیپ ہوئے. امام احمد نے حضرت صاحب بن ابی وقاص رضی اللہ عنہ کو روایت کی تھی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قیامت قائم نہیں ہوے گی جدو تک ایسے لوگ ظاہر نہ ہون گے جو اپنی زباناں دے ذریعے کھان گے جس طرح گائے اپنی زبان دے نال کھاندی. یعنی انہاں دا ذریعہ رزق لوگاں دی تعریف ہوے گی اور کچھ لوگاں دی مذمت ہوے گی. جس طرح اج ویکھ رہے ایک سیاست دان دے اشعار پڑھن والے اون دی تعریف وچ گانا آکھن گے دوسرے اون دی مخالفت دے اندر آکھن گے تے آقا علیہ الصلوۃ والسلام نے اج تو 1450 سال پہلے ہی ترجمانی کردے فرمایا کہ قیامت قائم نہیں ہوے گی جدوں تک ایسے لوگ ظاہر نہیں ہون گے جڑے اپنے زباناں دے ذریعے کھان گے. ایک دی تعریف کر کے روٹی لے لے پھر دوجے دے پاسے ہو گیا اون دی تعریف کر کے اون دے کول روٹی لے لے. فرمایا اس دی حق اور نہ حق دا بالکل خیال نہیں کرن گے کہ میں جدی شان دے اندر جڑے سیاست دان دی شان پڑھ رہا اون دے اندر خصلتاں کنیاں نے میں تے اندی شاناں ہی پڑھدا پیا دین دے نال او کنا مخلص ہے اسلام دے نال او کنا مسلم ہے مخلص ہے مساجد دے نال کنا مخلص ہے قرآن دے نال کنا مخلص ہے مسلماناں دے نال کنا مخلص ہے یہ چیز نہیں ویکھی جائے گی. آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اور فرمایا جس طرح گائے اس کا خیال نہیں کردی نا کہ وہ چر رہی ہوئے نا کوڑا ہے کھٹا ہے پٹھے جو ہے نا وہ چر تو جدوں رہ گئی نا اسی طرح وہ چردی جاندی ہے. پر میں اسی طرح انہوں بھی اس چیز دی تامیز نہیں رہے گی. ان حدیث مبارکہ تو یہ معلوم ہویا کہ اگر اشعار اچھی ہومن قرآن دی مخالفت نہ کر رہی ہومن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی مخالفت نہ کر رہے ہومن تو وہ اشعار اچھے نے پڑھ لو انہوں دے اندر نصیحت ہوے سبق ہوے تے کوئی ممانعت نہیں ہے ایسے اشعار جڑے بے حیائی فحشائی دی طرف لے کے جان اور ایسے اشعار جنہاں دے اندر کفریہ کلمات موجود ہوئے انہاں تو بچنا چاہیے. اور آقا علیہ الصلوۃ والسلام نے اس کی مثال دیتی اس طرح نے جس طرح انہاں دے پیٹ دے اندر پیپ پری ہوئے. دعائے اللہ تعالی امن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.